ترجمانی چھائی دے کہنی چھائی قرآن نو سی پارا تھی جھاپا پہلا رکو دے پہلی یا کیا رید ایر آخد ربک من بنی آدم من ظہورهم ذریتهم و اشہدهم علی انفسهم الست بربکم چلو مختصر کرنے اللہ سے فرمایا خلیفہ ہمیں اللہ سیاں بھی صحیح دے بھی صحیح دے میری مرضی نال قربان اللہ فرمایا اللہ رسول بھی میرے اسماعیل دی نسل پاک وچ مسلمانوں اللہ دی قسم اللہ نے دعا قبول فرمائی تے او محبوب بنی اسماعیل وچوں آئے اسماعیل دی اولاد وچوں آئے جتنے نبی آئے بنی اسماعیل دی نسل وچوں آئے پر میرے نبی دے جن واری آئی تو حضرت اسماعیل دی اولاد وچوں آئے سلسلہ چلدیاں چلدیاں مسلمانوں چلا حضرت عبد المطلب پاک تک پہنچے حضرت عبد المطلب پاک تو حضرت عبداللہ پاک تک پہنچا سلسلہ جناب حضرت عبداللہ پاک دی شادی حضرت وہب دی بیٹی حضرت بی بی آمنہ پاک دے نال ہو گئی جناب بی بی آمنہ پاک دے نال نکاح ہو گیا پھر خالق کائنات نے جدی خاطر تمام جہان بنایا ان سونے محبوب کو اپنے او محبوب کو بی بی آمنہ دی گود مبارک دے نال بھیج دیتا حضور آئے توجہ فرماؤ ایک جملہ بھی یاد کرنا چاہنا امام نہ پاک کو پوچھو چاہ جے محبوب آئے جے محبوب آئے اما اللہ تے کوئی عزت کی عطا فرمائے مسلمان غور فرماؤ جڑے ویلے میرا محبوب میرے پاک نبی دی اما پاک فرمائیں گی ہے جڑا میرا محبوب من اللہ شکم وچ نہ آیا ہا میں زمین دے تو رہا زمین دے جیا پتھراں میرے پیراں تلے چبھدیاں جڑا محبوب میرے شکم دے اندر ہیں وقت جو میں ہونا پتھراں دے پے رکھا پتھر پتھر نہ رہنے ہیں پیراں تلے غلام دے پھل بننے ہیں بی بی آنا پاک فرمائیں گی ہے جڑا میرے لال میرے شکم دے اندر نہ آئے ہن میرے وجود دے پسینہ آ ویا سینے کی خوشبو نہ دی آئی جنا میرے محبوب میں شکم دے اندر ہے وجہ محبوب موجود دے پسینہ آ گیا مکے دے سردار بی بی بول پونن او بی بی امنا تو کیڑے ملک وچوں عطر منگوینی ہے کیڑی بازار وچوں عطر منگوینی ہے اساں نے اعلی قسم دے خوشبو منگوینے ہیں جنا بی بی تو ساڈے کول آنی ہے تیری خوشبو جو وجود دو آندی ہے سارے خوشبوؤں دے غالب تھی ویندی ہے اللہ دی قسم بی بی امنا پاک نے فرمایا او مکے دے سردار بی بی میں کوئی مارکیٹ وچ خوشبو نہیں گھندی جب میں لال میرے شکم مبارک دے اندر آئے تو وقت میرے وجود دے پسینہ دان دے جڑی خالق کائنات نے میرے وجود دے پسینے اندر میں خوشبو رکھی دنیا جہان دی کوئی خوشبو میرے پسینے دی خوشبو دا مقابلہ نہیں کر سکدی اللہ اللہ سنے پاک نبی نے سنے پاک نبی دی اما پاک فرمائیں دیے فرمایا او بی بیا گل سنو جی فرمایا جب میں لاج میں شکم اندر نہ آیا ہا میں تھپ دے تو رہا ہا تھپ نے کو تکلیف دے دی آئی سورج دے کی نہ کو تکلیف دے نہ زمین گرم ہو دی آئی پھر کو سیکاندا ہا فرمایا جب میں محبوب میں شکم اندر آیا آسمان دے بادل چھا کرن دے ہن میں تو کو بادل تھر کو نے میں بہمن آباد بہنے میں میں وقت تو پوا آباد تو پنا میں جب تک میں اپنے گھر دن میں نہ رہا آسمان دے بعد چھا کی دیا میں کیوں میں اگر میں
محبوب دنیا دے کہیں ویر لیتی اور بے نیاز آپ ویر لکھی ہے ویر دا ذکر کرنا چاہ تو سندرو شیو جب پڑھوں گا ویر دا ذکر ہاں ویر کیا ویر لیتی ہے فرمایا ایمان والا تو سمیرے نبی دی ذات درود بھی پڑھو تے سلام بھی پڑھو مسلمانوں فرشتے نبی دی ذات اے درود تو سلام پڑھتے ہیں میں نبی دے چمڑے دی ویل منگا میں کوئی سو جانا نہیں سو بولو نبی دے چمڑے دی ویل منگا دے سو جانا نہیں سو اپنی ذات واسطے نہیں اس مدرسہ عربیہ غوثیہ فیض القرآن دے واسطے میں تھوڑے کو ویل منگدا اج میں حجت نال اگے منگدا تہاڈی مرضی نال اج میں منگدا حجت نال مجمع میں جو پہلے نہ بولیں عزیزو اس مدرسہ عربیہ غوثیہ فیض القرآن کے اندر سو دے قریب لڑکا حفظ کرے نہ پہ سو دے قریب قاری صاحب نے کو سارے حالات آمن والا جی عجل سو جی ایتنسے ای مدرسے کو کوئی 10 سال نہیں ہوئے 20 سال نہیں ہوئے 5 سال نہیں ہوئے 3 سال دی محنت ہے یہ صرف 3 سال دی محنت ہے پچھلے سال میں آیا ہم مدرسے کے اندر تقریب تھائی آئی دوسرا دوستا کو میں مدرسے واسطے خیرات منگی ہائی دوسرا دوستا خیرات لیتی ہائی الحمدللہ او جڑا کچھ تسا پیسہ دا لیتا مدرسے دے خرچ تھے دسویں دی ضرورت نہیں تسا خود دیکھ سکدے رہے نال بہترین کمرہ تیار ہو گئے 16,000 اٹ بھی موجود ہے اور ایندو بعد جناب کو دے لندر پا کے ای کمرے کو اتے جناب ربیہ کمرہ پا کے مدرسے بنات بنائے رسی تاکہ بچیاں دا آمن دا رستہ بھی الگ ہوئے ونجن دا رستہ بھی الگ ہوئے نظام بھی الگ ہوئے تاکہ مدرسے دے اندر بچے اور بچیاں ایک نفسے دے اندر انہاں دا پر ٹکرائی نہ تھیے جیویں شریعت آ تھیے اوے ہونا چاہیدا ہے تو اس مان کیا خیال ہے کہ بنات تے آپ تھیوں چاہیدی یا نہیں تھیوں چاہیدی اور الحمدللہ مسلمانوں 40-50 دے قریب لڑکی مدرسے پڑھنے جنہوں نے 35 لڑکیاں قرآن کریم حفظ کرنا پہل اور کچھ لڑکیاں حفظ قرآن حفظ کر چکے ہیں قرآن دے حافظہ بڑھ چکے ہیں کیا خیال ہے جو دھی دے پتر قرآن پڑھ رہا بیٹا سے پیو ماں دے رحمت وسیع ہے کہنا بنتی بولو دے صحیح کہتے ہیں رحمت وسیع ہے کہنا جی اور میاں جی ہیں پڑھاوان والا کے خدا دی رحمت وسیع ہے انہیں بالا دے پیو ماں دے رحمت وسیع ہے اور اس طلبا طالبہ دری رحمت وسنی ہے تو نہ کیا خیال ہے جے مدرسے واسطے جگہ لیتی ہے انہوں تے رحمت نہ وسی کیا انہوں تے رحمت نہ وسی خدا دی قسم ہے مدرسہ کیا تک آباد رہ گیا طلبا دعا منگن یا نہ منگن استاد دعا منگن یا نہ منگن اور کوئی علاقے نہ دعا منگے یا نہ منگے جے مدرسے واسطے رقبہ وقت کیتے بھائی غلام